دیتا تے اسی بھی بے وفا نہیں، اسی میلادیہ محفلہ منا کے اللہ دا بھی شکر ادا کرنے ہاں تے رسول کریم دا بھی شکریہ ادا کرنے ہاں۔ نبی پاک دا اس واسطے کہ اس نبی نے سانو رب دیتا ہے تے رب دا اس واسطے اس رب نے سانو محمد عربی ورگا رسول عطا کیتا ہے۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، فرمایا اے انسانوں تہاڈے رب دی طرف تو تہاڈے کول ایک دلیل آ گئی، وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، فرمایا دلیل دے نال اساں ایک روشن نور نازل فرمایا۔ علماء فرماتے ہیں کہ برہان تو مراد ذات مصطفیٰ اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے۔ تو گویا خالق نے فرمایا کہ اے لوگو تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آگے آ جائے۔ دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے اور اصول ہے کہ دعویٰ پہلے ہوندہ ہے دلیل بعد جو ہوندی ہے۔ مثال دے طور تے ساڑھے اجتماع کو بندہ اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہوں، یہ او دا دعویٰ ہے۔ اسی پوچھا کہ اگر تو حافظ قرآن ہے تے دلیل کی ہے، اسی کیمیں مان جائیے تو حافظ قرآن ہے، تو جے قرآن زبانی سنا دے وے تو گل پکی ہو گئی۔ اللہ نے فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آ گیا۔ عرض کی تھی یا اللہ دلیل بعد جو ہوندی ہے، دعویٰ پہلے ہوندہ، اور دعویٰ کیڑا جی دی دلیل بن کے مصطفیٰ آئے نے؟ تو خالق نے فرمایا دعویٰ پہلے موجود ہے، فرمایا میرا دعویٰ ہے کہ لیسا کمثلہ شیء، اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں، فرمایا لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ ہے تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں۔ سامنے آنا اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں، کہ یا کوئی دلیل دینا۔ اللہ نے پھر اپنے محبوب تے قرآن نازل فرمایا، پڑھا قرآن بھائی سبحان اللہ بولو، میں نے پتہ لگے میں فیصل آباد وچ بیٹھا رہا۔ اے میں ہون ایک تقریر کر کے آ رہا فیصل آباد سٹی تو تے انہاں ہی سبحان اللہ کی تے اتھوں ادھے بندے میں نال لے کے آیا تے آ جڑے نال آئے نے نا انہاں کہنا اوتھے نہیں سبحان اللہ کروا کے آئی تے یہ تواڈے کول بولے ہی نہیں، یہ تواڈے بھی محلے دی عزت دا معاملہ ہے، روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ۔ سٹیج والے ذرا انہاں نوں دسیا جی حضور دا ذکر کیویں سنیدا ہے؟ ہاں تسی بھی کیڑا شام تو بولے ہو، ہن بولو بلا تسی بھی بھائی، ٹھیک ہے؟ اے جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا پھیلی پھڑ کے ہاتھ ہلا کے نہ جگا کے بولے سبحان اللہ، تھوڑا اور زور لگاؤ بھائی۔ یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آئے، ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آئے، جیڑا اس تو اونچا بولیا جو رات سوئے تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے تیرا کی جاندا جیڑا اس تو اونچا بولے نو اج جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جے بھائی۔ اللہ نے رجا فرمایا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ اللہ نے رجا فرمایا میرا دعویٰ ہے میرے ورگی شے کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ دلیل کی ہے، فرمایا دلیل بلکہ میرا کملی والا آ گیا آج۔ عرض کی تھی یا اللہ کملی والا دلیل کہ میں بل گیا ہوں، فرمایا او میرا یار آکے بیخ لو، میرا ماہی بے کے مننا پہ جائے گا، مصطفیٰ برگا کوئی نہیں، خدا برگا کون ہو سکتا ہے۔ اللہ نے فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ، فرمایا میرے برگا معبود کوئی نہیں۔ عرض کی تھی یا اللہ لوگاں پتھراں دے خدا بنا لے، لوگاں چاہن سورج ستارے نو معبود بنا لے آؤ، لوگاں اپنے برگے انسانہ دی پوجا کر لئی۔ عرض کی تھی یا اللہ لوگاں نے فرشتیاں نو خدا دیاں بیٹیاں کہہ کے معبود بنا لے آؤ۔ عرض کی تھی یا اللہ کدے سامنے آؤ اسی بے کے دسیے تیرے ورگا کوئی نہیں۔ فرمایا لا تدرکہ الابصار، فرمایا مینوں کوئی اکھ ویکھ نہیں سکدی۔ عرض کی تھی یا اللہ کیویں پتہ لگے تیرے جیا معبود کوئی نہیں؟ فرمایا میری تے صورت کوئی نہیں، پر ایک تصویر جدی بنا کے بھیج دینا، دیکھی انہوں جایا جے منی مینوں جایا جے،
اللہ نے پھر اپنا محبوب بنا کے بھیجیا فرمایا کملی والے لوگوں نے مینوں ویکھنا سونیا سامنے تینوں کر دیواں گا پھر کر انج لاواں گے زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا توار اپنی رکھ دیواں گا سونیا مقدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا بچ جلوہ اپنا رکھ دیواں سونیا پھر صورت تیری تیری سبحان اللہ یا رسول اللہ یا علی حق جاریہ سبحان اللہ سبحان اللہ زندہ باد جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ پھر ایڈا ہی سونا بنا کے بھیج چھڑیا آکھے اللہ فرمایا میں تینوں انجدہ بنا کے بھیج دے منگا لوگ ویخ جو تینوں رہن گے تے من دے منوں رہن گے ایدہ ترجمہ کروا کے دے وہاں حضرت پیر باہو رحمت اللہ علیہ کو تُسی بولے نہیں تے میں کروا دینا سی اے بیلی میں نے پیچھو کہہ رہے سن دوست کہ حضرت سخی سلطان باہو دا کلام ضرور پڑھیا جائے میں الحمدللہ کریم دے جوڑیں دا صدقہ ساری تقریر پیرے باہو دے کلام میں کر دے وہاں الحمدللہ اللہ ذالک مگر میں اپنے عنوان دے مطابق ترجمہ کروا کے دیوان لگا اس آیت دا پیر باہو کو لوں میرے سیال کوڑ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ کو کسی دہریے نے پوچھیا وہ جڑے رب نو من دے نہیں انہیں پوچھیا کہ تینوں کنے دسیا کہ رب ایک ہے تیری ماں نہیں یا باپ نہیں یا لوگوں دے ویکھو ویکھی تو بھی رب نو ایک من بیٹھا ہے تے اقبال نے فرمایا نہ ماں دے آنکھیں تے نہ باپ دے آنکھیں تے نہ لوگوں دے ویکھو ویکھی میں رب نو ایک منیا ہے فرمایا میں نو انہیں دسیا رب ایک جنہیں کدے جھوٹ ہی نہیں بولیا نقش بندی مجددیاں میرا تے ایمان ہی ہوئے جڑا حضرت سیدنا امام ربانی حضرت قیوم زمانی حضرت غوث سمدانی حضرت سیدنا مجدد الفانی دا ایمان ہے آپ فرماتے نے ربا میں تینوں اس واسطے نہیں مانتا کہ تو زمین بنائی ہے اس واسطے میں نہیں مانتا کہ تو آسمان بنایا ہے اس واسطے میں نہیں مانتا کہ تو رب المشارق والمغارب آواز ہے منو کیوں ماننا ہے فرمایا او خدائے محمد است میں تے تینوں بھی اس واسطے خدا ماننا ہوں تو میرے مصطفیٰ دا خدا ہے اسی تے خدا نو بھی مصطفیٰ دی وجہ تو ماننے ہیں آ ترجمہ پیر باہو فرمایا آپ ہی رجاء فرماتے ہیں نا رب عرش مولایوتے تے نا رب خانے کعبے علم کتابی لبے تینا رب وچ محراب او گنگا تیرتھ او مول نہ ملے مارے پینڈے پہ حساب جددہ مرشد اے ملیا پاہو میرے چھٹ گئے کل عذاب جددہ اللہ اکبر زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ کوئی کہتا ہے کہ کعبے میں خدا رہتا ہے کوئی کہتا ہے سر عرش الا رہتا ہے ہم فقیروں کا عقیدہ ہے کہ وہ معبود عظیم اپنے محبوب کے جلووں میں چھپا رہتا ہے فرماتے نو محبوبہ انج دی دلیل بنا کے بھیجاں گا لوگ ویخ دے تینوں رہن گے
تے من دے منو رہن گے. اج میں ایک ہستی دا ذکر کرن لگا, ویسے تے کراں کریم دے جوڑے دا صدقہ پھر لمبی فریض تے, پر میں ایک دا ذکر کرن لگا جن نے ویکھیا مصطفیٰ نو تے منیا خدا نو. ایدے تے چھوٹی جی دلیل دیواں, تھوڑا جا حولا بولو, بار آواز بالکل نہیں جانے چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کہ کوئی شہید نہ ہو جائے. مینوں نہیں پتا لنگر ہے کہ نہیں, پر مینوں اے پتا لنگر تسی گھروں کھا کے آئے ہو. تے سیانے کہندے نے جیدہ کھائیے او دا جیدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. سٹیج والے تھوڑا سہارا کراؤ, میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا بھائی. ماشاءاللہ ماشاءاللہ. فرعون نے جادوگر بلائے نا, انہوں نے کہہ لگا جادو وکھاؤ کہ موسیٰ نو ہراؤ, پر موسیٰ نو کون ہرائے. انہاں رسیاں زمین تے سڑ کے منتر پڑیا تے رسیاں تے سپ بن گئے. فرعون بڑا راضی کہ لو ہن میں موسیٰ کو بدلہ لواں گا. موسیٰ نے اے انجا آسمان وال ویکھیا تے اللہ فرمایا سونے ذرا تو بھی اپنا اے سوٹا اے ڈنڈا اے عصا مبارک ذرا سٹیا جنا. حضرت موسیٰ نے عصا سٹیا, او بڑا جا اژدہا بہت بڑا سپ بن کے انہیں سارے جادوگراں دے سپ جدوں کھا لے نا تے جادوگر پتہ کی کہندے نے قالو آمنا برب موسیٰ. حضرت توجہ میں کہندے نے موسیٰ آج تے من گیا تیرے رب نو, من گیا تیرے رب نو. اچھا کمال تے موسیٰ نے بکھایا سی تے کہنا تے چاہیدہ سی نا موسیٰ من گیا تینوں, پر کی کہندے نے قالو آمنا برب ہارون و موسیٰ. کہنے لگے موسیٰ اج تے من گئے ہارون تے موسیٰ دے اج تے تیرے رب نو من گئے. پتہ لگیا نبی دا کمال رب دا کمال ہوندا ہے بھائی. نبی دا کمال رب دا کمال ہوندا ہے. او تے موجدے وکھا کے کلمے پڑھا رہے. ایتھے جڑا ویکھدا نا مصطفیٰ نو وہ نہیں کہندا چن توڑ کے وکھاؤ تے سورج موڑ کے وکھاؤ تے پتھراں تو کلمے پڑھا کے وکھاؤ. نا نا جیڑا ویکھدا نا حسن مصطفیٰ او دے لباں جو پتہ کی نکلدا ہے. پڑھا بھائی اچھا بولو سبحان اللہ. عارف کری رحمت اللہ علیہ فرما دے کالے کنڈل بھائی کالے کنڈل زلف مہید کال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا. بس اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا. سناواں انہاں دیاں گلاں جنہاں ویکھیا مصطفیٰ نو تے منیا خدا نو. جڑا سبحان اللہ نہیں نہ بولدا انہوں پوچھو تیری طبیعت ٹھیک ہے کہ نہیں. میں نے پتا ہے رات 3:15 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا ہی نہیں. وہ سچی پوچھو تے بندہ اینے وجہ تقریر کرن جو گا بھی نہیں رہندا. تہاڈی سبحان اللہ تقریر کروا لانی اونچا بولو سبحان اللہ. کون ہے والی کعبے دا طواف کر رہے فتح مکہ دا دہاڑا. ڈرون ہن بند کر دے میرا بھی ہے بس کرو توجہ ذرا ندی پٹ گئی. کون ہے والی کعبے دا طواف کر رہے 10,000 صحابہ طواف کعبہ کر رہے تھے. کافران دے نوجوان جدا نام فضالہ بن عمیر انہوں خیال آیا رش بڑا تے ہوئے نہ تے اج محمد نو قتل نہ کر دے محمد صلی اللہ علیہ وسلم. پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. پیابت کیڑی تاریخی توڑ 14 اکتوبر کیڑا علاقہ ہے دھنولہ 14 اکتوبر میں آنا ہے. آؤ گے یہ نیوندرہ چڑھانا ہے توڑے تے تو ساں اتارنا ہونا بھائی. سبحان اللہ.
پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ میاں صاحب فرماتے ہیں ہر دم روے خیال میرے وچ ہور نہیں کچھ سجدا، جس دیوے نو او آپ جگاوے او کد کسے تو بجھدا۔ سبحان اللہ سبحان اللہ۔ وہ نوجوان خنجر لے کے نہ طواف کردہ کردہ میرے نبی دے قریب آیا، اس طرح کر کے نہ تے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی۔ سید راشد شاہ جی دے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ، سناواں گل جی دے چہرے تے پہ جائے نبی دی نگاہ۔ مکے دی گلی تے او سامنے ابو جہل دا پتر اکرمہ آ رہا تے ادھر حضور جا رہے، حضور نگاہ جھکا کے چل دے سن۔ تسی بھی انج کریا کرو جو رستے چ چلو نا نوجوانوں تے چہرہ اٹھا کے چلو تے نگاہ جھکا کے چلو۔ بولو سبحان اللہ۔ چہرہ اٹھا کے تے نگاہ او سجدے دے مقام تے رکھ کے چل۔ اسلام نے صرف بیٹی نو نہیں آکھیا چہرے تے پردہ رکھ، بیٹے نو بھی آکھیا تم ہی نگاہ نیویاں رکھ۔ فرمایا الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ حیا ایمان دا، میرے نبی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں سہیلیاں نا سکیاں، جدوں ویکھو گے کٹھیاں نظر آن گیاں۔ جتھے ایمان ہوئے گا اتھے حیا ہوئے گی، جتھے حیا ہوئے گی اتھے ایمان ہوئے گا۔ میرے نبی نے فرمایا انچو ایک چلی جائے دوسری بھی چلی جاندی ہے، ایمان چلا جائے حیا چلی جاندی ہے، حیا چلی جائے ایمان چلا جاندہ ہے۔ تو میرے نبی چینی حیا سی جنی کماری لڑکی چ بھی حیا نہیں ہوندی، اس تو بھی زیادہ کماری بچی تو زیادہ حیا میرے نبی چ۔ حضور نگاہ چکا کے چل رہے تھے، اکرمہ آ رہے، ابو جہل دا پتر سامنے، اچانک میرے نبی نے بھی نگاہ اٹھائی تے ادھر اکرمہ نے بھی نگاہ اٹھائی تے اکھیاں ہویاں نا چار۔ سبحان اللہ۔ ہن میں کیڑا رنگ دیواں، اکھ وچ پا کے تکیا سو، میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ ادھر میرے نبی دی نگاہ وچ تے دل آ گیا۔ سبحان اللہ۔ اکرمہ دے اندر آ گیا عشق۔ اکرمہ گلی ویکھ تے دوڑ لگا دیتی، عقل آکھے دوڑ جانی تے کلمہ پڑھنا پہ جانا ہے، تے عشق آکھے اج دوڑ کے وکھا میں آ جاواں تے میں کدے دوڑن دیتے نے۔ اکرمہ دوڑدا جا رہا، لوگ پوچھدے نے اکرمہ کدھر؟ کہندا ہٹ جاؤ، ابا جاندی واری کہہ گیا سی پترا مرنوں مر جائیں کدھر محمد دی نگاہ نہ پہ جائے، تیری زندگی چ کدھر محمد دی نگاہ نہ تیرے۔ اچھا جی لو جی، بچے نے ان فرمائش کر دیتی او پڑھ دیو تے میں نہ پڑھیا تے پھر گزارا نہیں ہونا، او اکھ تے میں تھے گل کرنا ہونا۔ سبحان اللہ۔ میں نا ایک باری بابا جی حضور تاجدار چورا شریف کو بیٹھا تھے، بابا جی فرما دینے کہ بیٹا ایک باری نا میرے نات خان بیٹھا، آج تو 50-60 سال پرانی فرما دینے شاہ جی، فرما دینے نات خان سے میرے نہ رہندہ تھے، میں سفر دے دوران منو آکھیا آج میں کوئی انج دا شیر سنا جڑا میں زندگی کدے سنیا نہ ہوئے تے میں تینوں پورا 100 روپیہ دے مانگا۔ اپنی عادت دے مطابق بابا جی فرما دینے اس دور جو 100 روپے دی بڑی وقت سی، فرما دے دوران سفر میں نو کہن لگا کہ حضور آج پھر میں تانوں انج دا شیر سناواں لگا تساں واقعی نہیں کدے سنیا ہونا۔ آپ فرما دے سنا، آپ فرما دے بیٹا انہوں نے میں شیر سنایا، کہندا ہے کچھ دنہ تو دل اے میرا کٹیا وٹیا رہندا ہے، کچھ دنہ تو دل اے میرا کٹیا وٹیا رہندا ہے، میں جیڑی سونی صورت ویکھاں چولا تیرا ہی پیندا ہے۔ اور جڑے ویکھ لن میرے مصطفیٰ نو، اے محبوب عالم جڑے ویکھ لن مصطفیٰ نو، او دے اکھ وچ اکھ پا کے میرے نبی ویکھیا نا تے او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں۔ تے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ بچے نے فرمائش کی تھی وہ بھی سنا دیو، اج سارا کچھ جب اکھیاں تے تقریر کی تھی تے اکھ تے ساری تقریر ہو جانی ہے۔ ہاں تے اجے تے میں شروع ہویا۔ مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرماندل، آپ فرماندے نے دو ابرو یار دے خمدار وہاں، دو ابرو یار دے خمدار وہاں، ذرا مست ہو جاؤ دو ابرو یار دے
خمدار ایتھے بھی گل سنا دے وہاں اج میں تلوار خمدار ہوندی نا ہے نا فرماندے نے دو ابرو یار دے خمدار بابا انج نہیں لگدا جے میں ویکھ کے پہ کہندے نے کرما والا شریف اوکاڑے تو بالکل قریب کرما والا شریف اوتھے حضرت پیر سید اسماعیل شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ گزرے تے آپ جڑی پگڑی بندے سن نا بڑی ہلکی ساری ہلکی اے مینوں بابا جی سرکار تاجدار چورا شریف گل سنائی آپ فرماندے نے بڑی ہلکی کر کے نا ٹوپی پگڑی بندے سن زور نال کھچ کے نہیں تے کسے مرید نے عرض کیتی حضور پگڑی انج کیوں بندے ہو تے آنکھیں چ اتھرو آگے تو رو کے فرماندے نے کسے نو بننی ویکھی سی سبحان اللہ کسے نو بننی ویکھی سی وہ پتہ لگے ایویں نہیں سن کر دے وہ ویکھ ویکھ کے کر دے سن سبحان اللہ او قبلی والے نو ویکھ کے سارے کام کر دے سن دو ابرو یار دے خمدار بابا انج لگدا جویں یار دے ابرو ویکھ کے لکھیا گیا ہے مولانا یار محمد فریدی رحمت اللہ علیہ فرماندے نے دو ابرو یار دے خمدار بہواؤ دو ابرو یار دے خمدار بہواؤ تکھی تلوار جوہر دار بابا دو ابرو یار دے خمدار جدو اکرمہ نے جا کے بتخانے اپنے پت دے قدم پھڑ رہے کہنے لگا میرے ربا منو بجال آج میرے تے محمدی نگاہ پہ گئی ہے کملی والے دنا سنے پت زمین تے ڈکے ٹکڑے ہو گیا پت وچی آواز آئی تینو کون بچاوے انہوں تے محمدی نگاہ پہ گئی ہے پت خانے جو روندہ نکلے آؤ دریا دے کنارے کھڑا ہو کے مڑ کے کہنے لگا محمد مر جاوا گا میں تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا چھلانگ ماری دریا دیا لہرا چکے بار سٹے آؤ انہیں دوسری باری چھلانگ ماری دریا دیا لہرا چکے بار سٹے آؤ انہیں تیسری باری چھلانگ ماری دریا دیا لہرا چکے بار سٹے آؤ دریا بلوے کے کہنے لگا منو ماردہ کیوں نہیں لہرا چی آواز آئی تینو کون مارے تیرے تے محمدی نگاہ پہ گئی ہے تے جنہ تے نگاہ محمدی پہ جائے او تے مردے ہی نہیں قبران چوی جوندے ہی رہیں دے او کو مردے نہیں جنہ تے نگاہ محمدی پہ جائے او کوئی مردے نہیں بس ہو دے تے نگاہ مصطفیٰ دی پہ گئی بولے نہیں سبحان اللہ تھوڑا ہو رچا بولو اجے میں شروع ہویا اجے میں تو آمنہ تے پھر سیدہ حلیمہ دے ویڑے لے کے جانا ہے تے پیڑا تے بڑا لمبا ہے تے روند نہ مارو تو کچھ اجے بولو سبحان اللہ روند دا پتہ ہے کہ کوئی نہ پتہ ہے میں رحیم یار خان گیا تے میں کہ روند نہ مارو ایک دوجے نو پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تو انو تے پتہ تسی مار دے رہندے ہوئے لہذا روند نہ مارو اللہ تبارک و تعالی نبی پاک دے جوڑے پاکاں دا صدقہ رب تعالی انہاں ویڑیاں تے بنڈیریاں تے ڈیراں نو انج ہمیشہ شاتے آباد رکھے اس نوجوان دے چہرے تے میرے نبی دی نگاہ پہ گئی دعا کریا کرو کہ تیرے حضور دی نگاہ ساڈے ول کرم دی ہو جائے میرے بابا جی فرماندے نے پترا جنوں کو سائیں ویکھ چھڑے نا انہوں سارے پہ ویکھ دینا جنوں کو سائیں ویکھ چھڑے انہوں پھر سارے ویکھ دینے سو دعا کریا کرو حضور ویکھ چھڑن کدرے کرم ہی ہو جاؤ اچھا جی میں پڑھ دینا میری جان کونین دے والی دی جدو نگاہ دے چہرے تے پینا تے او دا خنجر گر گیا جسم کپ کپا رہا عشق آ گیا پڑھی دیوائیں نہ دا بھی بھائی عشق جدو یا جے بابا بلے شاہ فرماتے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم
نہ راوے خدانا قراوے خدا اے جتھے جاوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا مسکرا کے سید عالم انہوں فرما دے نے فضالہ اتر کدھر وہ جڑا خنجر لے کے ایسی نا وہ تو جسم کم رہے تھے کہنا جی میں تے اللہ اللہ پیا کردہ سا جی میں تے لبیک اللہم لبیک پیا پڑھ دا سا جی میں تلبیہ پڑھ دا سا مسکرا کے سید عالم نے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے اتنا فرما کے نا تے میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ رکھیا فضالہ دے سینے تے اس طرح کر کے میرے نبیوں دے سینے تے جدو پھیرا نا ہاتھ فیصلہ آباد والیوں دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا وکھے آکھے میرے نبی جدو پھیرا نا دے سینے تے ہاتھ گل سنائی دے حضور دیکھ صحابی کدھر سفر تے چلے تے بیوی کہن دیئے آج تسی تے ٹوٹ چلے ہو تے بکری دا دودھ کون چوبے گا آپ بیوی نے موڑ کے فرما دینے کہ میں نبی پاک نو عرض کیتی ہے تو انج کری کہ بکری تے ڈول روزانہ نبی پاک پر کل بھیج دے میں بیٹی دے ہاتھ حضور فرما دے سن میں دودھ چو دے گا مقام ویکھ میرے نبی دے آجزیاں ویکھ میرے نبی دیا حضور نے فرمایا تو بھیج دیا کر میں دودھ چو دیا کرانگا پہلے دن بکری لے کے نا تے بچی تے ڈول لے کے گئی نبی پاک نے بکری دا دودھ دھویا تے ڈول بھر گیا حضور نے فرمایا بیٹی کل 2 ڈول لے کے آئیں اگلے دن بچی آئی نا تے 2 ڈول لے کے آئی 2 میں بھر گئے حضور نے فرمایا بیٹی کل 3 ڈول لے کے آئیں وہ 3 لے کے آئی 3 بھر گئے اگلے دن 4 تے اگلے دن 5 ڈول بھر دیتے 5ویں دن حضرت اس صحابی رسول نا گھر واپس آگئے شام دا ویلے تے بکری دا دودھ دھومن واسطے جدو بیٹھے نا تے ادھا ڈول بھی نہ بھریا حدیث پاک کے چاہوں دا کہ اس طرح کر کے نا بی بی ایسے تو کھول کھلوگی بڑے غصے نال اپنے شوہر وال ویکھی جائے انہاں پوچھا ہے انج کیوں ویکھنی تے جملہ سنو تے لطف لو میں جدو پڑھیا میں بڑا لطف لیا بی بی بول کے اپنے شوہر پتہ کی کہندی ساڈی بکری خراب کر چھڑی جے ساڈی بکری خراب کر چھڑی انہیں فرمایا کیوں انہیں آکھا جی کل میں نبی پاک کو 5 ڈول بھیجے حضور نے 5 بھر کے بھیجے تو آڈے کو ادھا بھی نہیں بھریا جاندہ پر جڑا صحابی نے جملہ بولیا میری تے توڑی تقریر تے پوری محفل دا نچوڑ جملہ ہے صحابی اٹھ کے نا تے بیوی دے سامنے کھلو گے تے ایسا کر کے نا اپنے ہاتھ اپنی بیوی دے سامنے کر کے فرما دے میرے ہاتھ کو محمد دے ہاتھ پر گئے ایویں لوگ گڑیاں چک کے کہندے میں نبی ورگا ہوں چلے تے صحابی دا عقیدہ ویکھ اپنے ہاتھ بیوی دے سامنے کیتے فرماتے نے کی کرنی میرے ہاتھ کو محمد دے ہاتھ پر گئے دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئے کافر جیڑا وکھ آکھے میرے نبی نے ہاتھ ید اللہ والا رکھیا فضالہ دے سینے تے بولو یار سبحان اللہ فضالہ دے سینے تے جدو میرے نبی انج کر کے ہاتھ رکھے تے پھیریا نا اے تو آڈے فیصلہ بند تھوڑا جا لاہور تو شرکپور والے جڑوں والے روڈ تے جائیے نا تو اتھی کا آستانہ ہوتا ہے شرکپور شریف نقش بندیاں دا بہت بڑا آستانہ اتھے کلہ دے ولی گزرے نے حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ بڑا کمال دا بابا سی پہلے بابے دی گل سنا دے تعارف ہو گئے ایک نبینہ نا نبی پاک المدینہ گیا مدینہ نبینہ بندہ تے نبی پاک جا کے کہتا یا رسول اللہ میں اکھیاں لینا آیا میں اکھیاں یا رسول اللہ میں اکھیاں لینا آیا یا رسول اللہ منو اکھیاں دیو حضور دے خواب چاہے تھے فرمایا انج کر پاکستان ٹوٹ جاتے اتھے کے شرف ہو رہے تھے اتھے کے میاں شیر محمد شرف ہو رہی ہے انہوں جا کے میرا سلام کہہ دے تے انہوں کمی کہ نبی پاک نے تیرے کل بھیجے او نبینہ بندہ آ گیا شرکپور شریف
میاں شیر ربانی رحمت اللہ علیہ دی عادت مبارکہ سی کہ روزانہ شرک پور دی ایک مسجد چ تہجد دی نماز پڑھ دے سن، اگلے دن دوسری مسجد تہجد دی نماز پڑھ دے سن، تیسرے دن تیسری مسجد چ تہجد دی نماز، آپ روزانہ مسجد چینج کر کے نماز پڑھ دے سن۔ او نبینا رات نو مسجد چ ٹھہر گیا تے اسے مسجد چ میاں صاحب تہجد دی نماز پہ پڑھ دے سن۔ جدو فجر دی پو پھٹی نا تے میاں صاحب نفل پڑھ کے تے نبینا نو پیر دی ٹھوکر مار کے کہندے نے حافظ جی اب بار بے کے آؤ پو پھٹی ہے کہ نہیں؟ تو او اگو کہندا جی میں نبینا تھوڑی دیر بعد پیر صاحب پھر انہوں ٹھوکر مار کے کہندے نے حافظ جی آ اٹھو بار بے کو پو پھٹی ہے کہ نہیں، نماز دا ویلا ہویا کہ نہیں؟ او بڑے غصے نہ کہندا جی تو انہوں آگیا میں نبینا انہاں تیسری ہوئے پھر آگیا حافظ جی اٹھو ویکھو پو پھٹی ہے کہ نہیں؟ آگیا میں نبینا فرمایا تو تے نبینا پر اٹھ منو نبی پاک دا سلام دے، اٹھ منو نبی پاک دا سلام دے۔ ان نبی نہ ہڑ بڑھا کے اٹھانے بار جھاتی ماری پو پھٹ دی نظر آئی، میاں صاحب نے زاری اکھاں بھی دے دیتیاں تے اندر دی اکھاں بھی دے دیتیاں۔ اے او میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ۔ 1965 دی جو جنگ لگی نا تے انڈیا نے حملہ کیتا پاکستان تے، دو جگہ حملہ کیتا، ایک سیالکوٹ چمنڈا بارڈر تے ایک لاہور برکی ہڈیارہ بارڈر تے۔ شرک پور ایک مولوی صاحب سن اہل حدیث سن پر میاں صاحب دے بچپن دے بیلی سن، سکول کٹھے میاں صاحب نے پڑھ دے رہے۔ وہ کہندے نے خواب وچ میں 1965 والی رات ویکھیا کہ میاں شیر محمد شرک پوری شادری چوک تو نا لاہور سیالکوٹ وال دوڑ دے جا رہے تے خواب وچ مولوی صاحب پوچھتے نے، میں میاں صاحب نے پوچھا میاں صاحب کدھر جا رہے ہو جلدی جلدی؟ آپ نے فرمایا انڈیا نے پاکستان تے حملہ کر دیتا برکی ہڈیارے بارڈر تے لاہور چمنڈا بارڈر تے میری ڈیوٹی لگی چوینڈے تے میں چوینڈے چلے ہوں۔ مولوی صاحب کہتے ہیں میں آکھیا میاں صاحب لاہور شرک پور تو نیڑے وے تے اتھے جاؤ نا تے میاں صاحب فرما دے نہیں میری چوینڈے لگی ہے ڈیوٹی ہے تے لاہور داتا صاحب دی ڈیوٹی لگی ہے۔ اسے واسطے 1965 دی جنگ دے جڑے انڈیا دے پائلٹ گرفتار کیتے سن نا پاکستانی فوج نے، انہاں کولوں جدوں انٹرویو کیتا گیا کہ انہاں نے فوجیاں نے انڈیا دے پائلٹاں نے آکھیا سی کہ راوی دا پل تباہ کرن واسطے اسی جدوں بمب سٹ دے سا نا ایک سبز چوگے والا بابا کھلوتا سی، وہ بمب پکڑ پکڑ کے تھیلیاں چ پائی جاندا سی۔ اے او میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے بابا جی پیر شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ مصلی تے بیٹھے تے آپ دا مرید پتر لے کے آئے تے کہنے لگا بابا جی میرے پتر دا نا فتح محمد نماز نہیں پڑھدا، حافظ قرآن بھی ہے، انہوں سمجھاؤ۔ میاں صاحب فرماتے نے پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھدا؟ کہندا بابا جی میرا نا نماز تے دل نہیں لگدا۔ میاں صاحب نے اپنی شہادت دی انگلی دل تے رکھی، دل تے رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا، دل لگیا کرے گا، پھر انج دل لگیا انج دل لگیا۔ عصر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے۔ او دے تے سینے تے ولی نے انگلی رکھی ہے، او دا کی حال ہویا ہوے گا جدے سینے تے ہاتھی محمد نے رکھ دیتا ہے۔ فضالہ کہندا کفر نکل گیا ایمان بڑھ گیا، قدم پھڑ کے کہنے لگا کملی والیا کلمہ پڑھاؤ، میرے نبی نے کلمہ پڑھایا۔ فضالہ کلمہ پڑھ کے کعبے چوں نکلے آؤ، کعبے دے سامنے گلی ہے، اس گلی چ کے عورت دا مکان ہے۔ فضالہ اس عورت دا دیوانہ ہے، سارا دن انہوں ویکھن واسطے گلی دے چکر لگاندا ہے۔ اج کلمہ پڑھ کے نکلے سامنے دی عورت آ رہی، فضالہ نگاہ جھکا کے گزر گیا۔ عورت کہنے لگی بے فضالہ اگے ویکھن نوں ترسدا رہیا ہے، اج ویکھدا ہی نہیں۔ نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جاؤ تینوں کی ویکھاں میں محمد ویکھایا، کی ویکھاں میں محمد ویکھایا۔ آمین آمین آمین۔ او جنہ ویکھیا مصطفیٰ دا مکھ
میں نے جو پڑھیا کرنا جنہ ویکھیا سونیا مکھ تیرا ان رب دا نظارہ ویکھ لیا انہوں بھول گئے سونیا در سارے جن تیرا دوارا جن مصطفیٰ دا مکھ وکھیا انہیں بس انجی کو مر آنی فقد را الحق میرے نبی فرمائے جنہیں منو وکھیا سمجھے انہیں وکھیا جنہیں وکھیا سونے مکھ تیرا انہیں رب دا نظارہ جو وکھ لیا اللہ نے اپنے محبوب دے جمال تے جلوے دے وچ اپنے سارے جلوے رکھ دیتے فرمایا سونے مکھ تیرا ہوئے گا تے جلوہ میرا ہوئے گا گرامی قدر حضرات اس بات نو پھیلاواں تے ایتے ظلف محبوب دی طرح لمبی ہو جانی ہے پر میں تو کہ تو انہوں ایک چکر سیدہ آمینہ تے ایک چکر اما حلیمہ دے گھر دا لگا کے لیا انہوں کیونکہ آئی تے دو مائیاں نے جنہ دا ذکر نہ کریے ملادی محفل مکمل ہی نہیں ہو دے آئیے میں دسا اللہ نے اپنے محبوب نکے میں دلیل بنا کے بھیجا نبی پاک دی امی جان مدینے پیدا ہوئیاں تے ابو جی مکے پیدا ہوئیاں یاد رکھے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے حضور دے نان کے بھی مدینے حضور دے ابو جی دے نان کے بھی مدینے حضور دے دادا جی دے نان کے بھی مدینے ادھر سیدہ آمینہ پیدا ہوئیاں تے ادھر حضرت عبداللہ مکے پیدا ہوئے توجہ ہے نا میرے بعد تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ہن ہاتھ چوک کے بولو میں کچھ نہیں کہنا زور لگا کے پورا بولو سبحان اللہ اینک تے سبحان اللہ کہے جاؤ کہ پورا سال فرشتے جھک جو کہ ایک دوسرے نو کہن آؤ محلہ ہے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جانے ایک دواری سبحان اللہ کہیے ایک جنت درخت لگ دے اج گھر جاؤ تے پتہ لگے میں تے پورا باغ لگا کے آیا ماشاءاللہ سیدہ آمینہ دا بچپن تے مدینے دی گلی ہے اور سبحان اللہ سیدہ آمینہ دے ذکر تے انہیں بولی جنہوں اپنی امین الپیار ہے میں نبی دی ماں دا ذکر چھڑی بیٹھا سیدہ آمینہ بچپن چ کھیل رہی ہیں تے مدینے کا عورت آندی ہے جدہ نام ہے سودہ بنت زہرا او دا رنگ کالا تے اکھیاں نیلیاں نجومی عورت ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دی اس عورت دے متعلق کتابہ چ لکھیا جدوں پیدا ہوئی تے باپ نے نو ویکھیا ہی نہیں اپنے غلام نو آکھیا دفن کر کے آ زندہ ہی درگور کر دے وہ غلام کہتا جدو قبر بنا کے بچی نو وچ رکھن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری وہ غلام کہتا میں ارد گرد دیکھا کوئی انسان نظر نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا پھر آواز آئی نہ ماری انہیں پھر دیکھا کوئی نظر نہ آیا تیسری بار دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے او غلام اس بچی نو گھر لے گیا انہوں پال کے جوان کیتا ہے بچی جوان ہو کے بہت بڑی عالمہ فاضلہ بہت بڑی کاہنہ بہت بڑی نجومی عورت بنی عرب چ بڑی مشہور سی نہ دیدہ قوتاں دی روحانی قوتاں دی بڑی لاڈلی سی ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دی جدو کدے مدینے آندی ہے تے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلو جاندے نے بچیاں دی ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دی ایک دن سیدہ آمینہ بھی کھیل رہی ہیں بچپن نبی دی ماں دا اچانک شور مچ گیا سودا بنت زہرا آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاروں جی کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کھڑیاں ہو گئی جڑے پہلے سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے پوچھ دیے بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہنے لگی ہادی النذیرہ او تلد النذیرہ کہنے لگی میرا علم کہندا ہے کہ بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی سید آمینہ نو بچپن چی ویکھ کے لوگ کہندے سن اے کسے نبی دی ماں بنے گی ادھر سیدہ آمینہ جوان ہوگی ادھر حضرت عبداللہ جوان ہوگی کیا خوش بخت ماں ہو جنہوں محمد دی ماں بنن دا شرف حاصل ماں تے تہاڈی تے میری نہیں ماں ساڈیاں ماواں دے قدماں تھلے جنت ہے تے جڑی ہو گئی محمد دی ماں
اور جڑی ماں ہی محمد عربی دی ہوگی پتر قرآن حفظ کرے نا تے لوگ لڈو ونڈ دے مٹھائیاں ونڈ دے دیگاں پکا کے تقسیم کر دے کہندے میرے پتر نے قرآن حفظ کیتا ہے ادھے سینے چو قرآن ہے نبی پاک نے فرمایا جدا پتر حافظ قرآن ہوئے ادھے سر تے رب نور دے تاج پاوے گا تے نبی پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرمائے گا نبی نہیں اے حافظ دے ماں پیو نے اچھا ساڈا پتر 3 سال چ قرآن حفظ کرے تے رب سانو نور دے تاج پاوے تے جیڑی ماں دا پتر صاحب قرآن ہوئے اوہ حافظ قرآن صاحب قرآن جدی ماں دے پتر دے سینے دے اتے 23 سال قرآن نازل ہوئے اس ماں نو رب کیڑیاں شانہ دے گا کیڑیاں شانہ دے گا اے قبر چ جدو اسا کہنا نا محمد دے غلامہ تو جان چھوڑ جانی تے جن نے کہنا نا ہاں لا ادری مینوں نہیں پتا محمد کون فرشتے گرد لے کے آ جانا تو انہوں پتہ پھر او دا کی حال ہونا تے جان او دی چھٹنی ہے جن نے قبر چ کہنا ہے رسول اللہ اے میرے رسول میں غلام ہے نوجوان جدو قیامت دا دن آنا ہے اللہ نے مینوں تو انہوں پوچھنا کون اوتھے بھی ایسا کہنا سی محمد غلام اللہ نے کہنا جڑے محمد غلام ڈائریکٹ جنت جی چلے جاؤ او کیسا منظر ہوے گا جدو سیدہ آمینہ حورا دے جرمر چی ہون گیاں تے اللہ پوچھے گا کون ہے تے سیدہ آمینہ کہن گیاں وے معاشر دیا مالکا سارے جی دے غلام نے میں او دی ماں سارے جدہ غلام نے میں او دی ماں اسی آکھے محمد دے غلامہ تے سانو ملے جنت تے جیڑی آکھے میں محمد دی ماں پھر جنت آپ نا اس ماں دا استقبال کرے گی ادھر حضور دے ابو جوان ہوتے ادھر سید آمنہ نبی پاک دے دادا جان فرما دینے کہ ایک رات میں لیٹیا گھر میں کعبہ دے اندر حتیم کعبہ چ طواف کر کے لیٹ گیا ایک سونا جب بابا خواب وچ آیا تے بابا کے کہندا عبدالمطلب اٹھ تے مدینے آ جا اتھے وہاں بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی اپنے پتر عبداللہ دا آمنہ نہ رشتہ کر کے آپ فرماتے نے میں خواب وچ پوچھا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام حضور دے دادا جی نے پتر نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار مکہ دے سردار نال لے آگے مدینے دروازہ کھٹکایا حضرت وہاں بن عبد مناف نبی پاک دے نانا جی استقبال کیتا رات نو جڑے ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے نبی کریم دے نانا جی نے پوچھا لاجپالا کدھر آئے ہو حضور دے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا حضور دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمینہ آج بھی تہاڈی ہے کل بھی تہاڈی ہے نبی کریم دے دادا جی نے فرمایا دھیاں دے رشتے انج نہیں کری دے لوگ خاندان پوچھ دینے نوجوان دا کردار پوچھ دینے کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ پیا دینا ہے حضور دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے شادی نبی پاک دی امی تے ابو دی رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے نکاح ہو گیا کیویں ہویا پھر کدے عرض کرانگا وقت تھوڑا ہے سیدہ آمنہ دلہن بن کے مکے آ گئی فرما دیا جتھوں آئیاں او بھی سرداراں دا گھر تے جیڑے گھر چاہیاں او تے ایڈا معزز گھرانہ جنہ دی گلی چ لوگ گردن جھکا کے گزر دے فیصلہ آباد والیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین 3 مہینے شادی نو گزرے نا تے حضور دے ابو جی ملک شام تجارت لی جا رہے تے راہ چ مدینے رکھے تھوڑے دن تے بخار ہو گیا تے بخار دی حالت 25 سال دی جوانی نکاح تو 3 مہینے بعد آپ فوت ہو گئے مدینے فوت ہو گئے مدینے والے سسرال تے نانکے والے مدینے قبر بنا دیتے مکے پیغام بھیجے ادھر سیدہ آمنہ مکے حضرت عبداللہ در راہ پیوں بھی کدیا ایک دن حضور دے دادا جی روندے ٹھہرا
آکے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دے آمینہ بیٹی صبر کر روکے عرض کر دیا بابا کہا صبر کرا کلیجہ منہ نو آ رہا فرمایا بیٹی جنہیں اڈیکا کرنی انہیں ہونا کوئی نہیں آپ نے فرمایا بیٹی سادہ عبداللہ ٹر گیا سیدہ آمینہ دے دل دی دنیا ہوئی اجڑ گئی دنیں بھی رو دیاں رات بھی رو دیاں نے آوازہ مار دیاں وے عبداللہ کتنوں یا آجا اجے تے میں رج کے بیکھے آئی نہیں آر پہ کڑی فرما لینے ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چک محارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آوارا سیدہ آمینہ دن بھی رونا رات بھی رونا ایک رات نبی پاک دے دادا جی نے روندیاں ویکھ لے آؤ ادھی رات ویلے روندیاں کعبے دی اندر آ گئے تے پردے پھڑ کے عرض کر دینے کعبے والے آ میرا عبداللہ ٹر گیا ہے میں بڑیرا ہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی عرض کی دیا اللہ آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈی آ جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلا دا سکون پیا منگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے جہانا دا سکون ہوئے ادھر حضور دے دادا جی دعا کر رہے ادھر سیدہ آمینہ فرما دیا ادھی رات دا ویلا رجب دے مہینہ دی جمعہ دی رات ہے آپ فرما دیا رو دیا میری اکھ لگ گئی آر پہ کھڑی فرما دے میں لگیاں والے چپ نہیں کرے دے گئی لکھ دل سے ٹر گئی یار بچھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے سیدہ آمینہ فرما دیا اچانک میری آنکھ لگی گئی اچھے لمبے قدہ بابا میرے خواب سے آیا ہوں کہنے لگا بیٹی رونی کیوں ہے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رونا مبارک دین آیا ہوں فرما دیا بابا جیسا سائیں ٹر جائے انہوں کہو دیا مبارک آؤ بابا کہنے لگا بیٹی رونا نہ مبارک دین آیا محمدی ماں بننا والی ہیں فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا لوکی مینوں آدم آخ دین فرما دیا بابا ٹر گیا میں سویرے اٹھ کے بیڑے جو پھرنی ہوں جیڑا پتھر میرے قدمان دے تھلے آندا ہے فرما دیا مینوں چبدا ہی نہیں پتھر پگل کے منہ بن جاتا ہے نہ کنیا پتھرانو کی ہو گیا ہو ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران ہو تجھے اسی پہ پگلنے ہو سونا یا لین دے بڑیاں بڑیاں پگل جانا یکی بڑیاں بڑیاں آلین دے سونے زندہ بات آلین دے سونے نو ویکھی بڑیاں بڑیاں پگل گئے پھر بڑے بڑے پگل گئے ابو جہل ورگے پتھر ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوہ او جنہ دے دل پتھر نالو سخت سن او بھی پگل گئے ابو جہل نو یار نے پوچھا سی دس تیرا محمد دے بارے کی خیال ہے کہنے لگا رب کعبہ دی قسم جو سچ پوچھے تو میں پتہ ہے میں جھوٹا محمد دی سچا ہے اتھے بڑے بڑے پگل کے بڑے بڑے پگل ان پھر کی ہویا جب میں سناما تے وقت درکار بس اور رات آگئی جس رات دے سویرے تے رب سلامہ کردہ ہے
او سبحان اللہ بولے جنہیں 12 ربیع الاول نو جشن منانا ہے او بولے سبحان اللہ بس وہ رات اگی جنہوں 12 ربیع الاول دی رات کے اندر سیدہ آمینہ فرما دیا نبی پاک دے دادا جی کعبے دا طواف کر دے سن تے میں گھر چکلی سان آپ پترانوں لے کے کعبے دی دیوار بنا رہے تے میں نو انج لگا جو میں رات جاری دن آ رہے ہیں تے پتر میرے آمن دا ویلا ہو گئے فرما دیا میں رون لگ پئی رو کے عرض کر دیئے یا اللہ دنیا دی آمی اور رضیہ میں بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیئے یا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیئے چار اچھے لمبے کر دیئے عورتہ میرے کمرے سے آ گئی میں پوچھنیا نہیں کونو ساریاں تو بڑیری کہن لگی آمینہ روئینو میں آدم دی بیوی حوائے آئی آؤ دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا آؤ تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ آؤ چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم میں پوچھنیا نہیں کدھر آیا کہن لگیاں محمدیاں دائیاں بن کے آیا سید آمینہ فرما دیا چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے سونا نور خدا بن کے میری گودی جا گیا آپ فرما دیا پھر میں دیکھا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ملاد منا منائنا ایک بار یک بات کر کے اپنے اندر جھاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدھا ہے او ہاتھ کھڑا کرے جڑا من دا میرے وال کملی والے آئے تے سویرا ہو گیا دیکھو کنے ہاتھ نہیں کھڑا کیتا نال دا بیلی سارا کرا کے کھڑا کرو ایتھے ہی ہاتھ رکھے اور رل کے نبی دا میلاد پڑھیے تو سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا ہن میں نہیں تُسا پڑھنا میں آواز سننی ہے آ گیا یا اللہ جڑا اچھا بولیا جراتی خواب کملی والے اور صبح جدر جاوے اے ہی پردہ جاوے آ گیا یخرجہم من الظلمات الى النور آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا وسراجا منیرا آ گیا سونا سویرا لقد جاکم رسول آ گیا سونا سویرا قد جاکم برہان آ گیا سونا سویرا ثم جاکم رسول آ گیا سونا سویرا واللہ متم نور ہی آ گیا سونا سویرا ومبشرا برسولی یاتی من بعد اسمہ احمد آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا بھئی جڑا ہویا ہوتے بولے آ گیا سونا سویرا اے سارا سویرا مصطفیٰ دا ہی نہیں اماشا فرما دیا میں کپڑے پیسی میں تے دیوہ بجھ گیا میں دیوہ بلن ٹوٹھی تے سوئی گوا چلی فرما دیا اندھیرے چے سوئی پہ ڈھونڈا تے آ گیا سونا سویرا
اور دروازے چکلو کے مسکرائے تے دندان دی لو نہ فرما دیا میں سوئی تک ڈھونڈ لئی ایسا سویرا میرا نبی آوے تے ایسا سویرا ہو جاندہ بس بھائی باقی گلنا پھر کدے کرانگے حضرت دائیہ قلبی والا واقعہ اے میں ادھار کر کے چلے ہیں جو تیرنا سونے اگلی باری اتار دے وانگا تیرا ادھاریا ٹائم 4 بج گئے ہیں فجر دی اذان ہے بھائی بیٹھے رہو کوئی بندہ اٹھے نہ بیٹھ وہ کہہ دینے حضرت دائیہ قلبی والا واقعہ کو 10 منٹ لگ جان دینا میں 2 منٹ والا سنا دے تفصیل نہ سنا سبحان اللہ ہاتھ کھڑے کرو جنہیں سننا بلا بھائی نہیں سبحان اللہ تو ساں ہولی بول لی ہے چلو ہن ٹھیک ہے ماشاءاللہ ہن میں سنا دینا بھائی بسم اللہ سونا جانو جوان میرے نبی نے مدینہ دی گلی چ ملے نام دا دائیہ قلبی چہرے تے نقاب رکھ دے کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے عورتاں دروازے پیچھے چھپ کے درستہ الیک دیا کہ کدو گزرے تے ویخ دے بیٹے میرے والے اے چھوٹے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نے سونا لگا ہوئے گا ایڈا سونا نوجوان میرے نبی رات نو سجدے چو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم مرزق لسلام دحیت قلبی عرض کی تھی ربا ایڈا سونا بنائے تو دوزخ چا ساڑن نہیں بنائے ایڈا سونا کدھرے سڑ نہ جائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے ہو رات دعا کی تھی صبح دائیہ قلبی روندے میرے نبی دے قدمہ چاہ گیا عرض کر دے میں اے قریب ایک گاؤں تو اتھوں دا چودریہ نمبردارا 700 افراد دے قبیلے دا سردارا تے میں نے پیغام سناؤ جڑا اللہ نے تو انہوں دیکھے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختم رسالت دا اعلان سنایا عرض کر دے کلمہ تے پڑھ لما مگر میں گناہ انٹی کتنے تیرے سونے رب نے میں نے معافی نہیں کرنا فرما تو میرے نال پیار کرتے میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جڑا انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے نبی پاک نے فرما ہن کیوں رونا عرض کی تھی اجے ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ سے قبیلے والے پتر پال لینے ہیں تو بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا آج بھی کئی معاشرے چھ لوگ نے نا تو سبق ہے کسی دیگر 1 2 3 4 بیٹیاں پیدا ہوئی تے کئی آکے کہندے نے بڑا افسوس ہویا ہے تو آڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی اس ظالمہ بیٹی دے آمد افسوس کرنا تو اس نبی دا کلمہ پڑھیا کہ جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے رہا ہے قرآن مجید چلہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا اللہ فرماتا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت اللہ فرماتا قیامت نے بچیاں گریبان پکڑ کے باپ کو پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سو اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا او میاں والی دا نوجوان جنہیں چند مہینے پہلے اپنی 5 دن دی بچی نو 7 گولیاں مار کے شہید کر دیا تو نے کہا بیٹا کیوں نہیں ہویا پتہ لگیا جو معاشرے چ ضرورت کہ بیٹیاں دی شان سنائی نوجوانوں داہیہ نے عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کر کے آیا اپنے قبیلے دی میرے نبی زارو کتار رو پہ جبریل آکے عرض کی تھی اللہ فرماندہ رو وہ نہ تینوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کریں داہیہ پھر رو رہے حضور فرما ان کیوں رونا عرض کی تھی سید العالمین ایک گناہ یاد ہے اللہ نے تو نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں دور کسے ہندوستان دے ملک کسے علاقے کئی سال واسطے تجارت نہیں جا رہا بی بی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پالمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیا یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون دھیاں والے بیٹھے ہوئے نہ دھیاں نو پیوان تے بڑے مانوں دے کدے غور کیتا جی کو بھائی اپنی بہن نو چھڑک مارے ڈانٹ دے نا آج بھی باپ ہی تڑپ کے کہندے خبردار میری دھی نو چھڑک نہ مارے کو یہ تو ہڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو جے جھوندا ہے اس ویلے دھیاں دل چ کہندی ربا میرا پیو جھوندا ہی رہے دھیاں پھر دعاواں کردیاں جھولیاں اٹھا کے میرا باپ جھوندا رہے باپ دی عظمت پوچھنی کسی یتیم کو لو پوچھ
کو کسے دے بچے نو تھپڑ مارے کہندا میں ابو نو دساں گا تے جدا باپ ہی نہ ہو او کینو دسے میری ملت دے نوجوانوں داہیا کر بھی بچے نو پوچھا تو کون ہے او بچی جن باپ اجے وکھے نہیں ان باپ دے خبرے کنے کو چا سن ابو آوے گا کپڑے لے کے آوے گا پردیس وچ باپ آون تے بچیاں دا دل کردا میرا باپ میرے لیے کھلونے لے کے آوے کپڑے لے کے آوے پیسے لے کے آوے میرا باپ مینوں موج کراوے گا او بچی ریجاں لگا کے بیٹھی ہوئی میرا باپ آوے گا پوچھا تو کون ہے تے بچی بڑے مان نال کہن لگی میں اپنے ابو دی بیٹی ہوں انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں ادھو کتی سونے میرے لبوں جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تو گھر دا مالک تے میں اس گھر دا مالک کر عرض کی تھی کملی والے میں نے آکھیا بچی نے میری اللہ تعالیٰ جفاؤں اور لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا ماریا دل کی دا بیٹی نو سینے نہ لگا لواں پھر خیال آیا لوگاں اکھنا ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کی تھی سونیا بی بی نو یا کہنو تیار کر دفن کرے آواں کوئی منو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دا یا مرینا کہ دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ تو بیٹی راہوں چا میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہن دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیری راہوں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہن لگی بابا آگیا ہے میں نو جوڑے لے دے بابا کھلونے لے کے نہیں آیا ہوں آجا کھلونے لے دے کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آئے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی جنگل آیا ہو بچی نو دھوپے بیٹھا کے دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے نینو پانی پلا دیئے نالے کہہ دیئے بابا چھویں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا آئے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولادہ والیوں آج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے آج بھی دھیئے پیوان دیا راما اڑیک دیا آج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ دا ہوئے آج بھی دھیئے دوڑ کے پیوان جب مار لیں دیا عرض کی تھی کمنی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیا چیخا نکل گئی آؤ نہ مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھ دی رہی آؤ تے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی بے بابا مرینا میں جوڑے نہیں مانگ دی بابا مرینا میں کھلونے نہیں مانگ دی بابا مرینا میں نون کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا بابا بابا کر دی رہی کملی والے میری راتوں بھی نیند مک گئی ہو میرے دنہ دا آرام ختم ہو گیا آج بھی رات نو لیٹنا ہو کنا جو دیا بابا بابا دیا بازائیں دیا عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے
کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نو تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونیا ترسنا آیا مٹی پاندہ رہا بچی نے آؤ سمون والے ویکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں آؤ کہنے لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہنے لگی میں آنے والے آؤ ذرا جلدی آ جاتیاں مر چلیاں نی عرض کی دی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نار رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آگے دائی آؤ چپ کر جاؤ کیوں پہ نبی نور لانا ہے تیرے آقا نے فرمایا دائی آؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سناؤ تین باری سن کے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے بے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث فرمایا دو بہنہ دے بے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت میں جنت وچ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتہ ملیاں بھر گے کاسے خالی